اج اپنے گھر آباد نے مسجداں ویران نے میرے ویرات میرے بچیاں تے بزرگاں میرے آقا فرمانے احب البلاد الى اللہ مساجدها وابغض البلاد الى اللہ اسواقها زمین تے سب تو زیادہ محبوب جگہ اللہ دیاں مسجداں نے تے سب تو مبغوض جگہ بازار نے میرے آقا فرمانے نے جویں زمین والے نو آسمان تے تارے چمکتے نظر آنے ایویں آسمان والے نو زمین تے مسجد چمک دیاں نظر جیڑے بزرگو جنہ دی دیگر دا ٹائم آ گیا ہے شام دا ویلا نیڑے آ گیا ہے میں اپنی پگڑی لا کے تواڈے پیراں چ رکھنا وا تساں پہلے پتراں نو کھڈایا ہے ہن پوتریاں نو پہ کھڈاندے ہو ہن دوتریاں نو سکون لے کے جاندے ہو اپنے ماں اپنے بچیاں دے اگے ہاتھ جوڑ کے کہے ہو میں تواڈے بچیاں اگر تواڈے نال وفا نہیں کیتی تے تواڈے پوتریاں وی تواڈے نال وفا نہیں کرنی ہے گل لکھ کے میری کاغذ تے جیب دے اندر پا لوے ہو اپنے بچیاں نو کہو سنبھالو اپنی اولاداں اسی تے مسجد دے اندر مصلی بچھان لگے مسجد نال پیار کرن والے نو میرے آقا کریم نے فرمایا اکھاں بند کر کے او دے ایمان دی گواہی دے دیو جڑا بندہ مسجد نال پیار کرے سرکار فرماتے نے جڑا بندہ مسجد دے اندر ایک لائٹ لا دے وے ایک قالین بچھا دے وے ایک صف بچھا دے وے جب تک او لائٹ جلدی رہے او صف بچھی رہے درختاں دے پتے بھی او دی مغفرت دیاں دعاواں منگدے نے دریاواں دیاں مچھلیاں بھی او دی مغفرت دیاں دعاواں منگدیاں نے حضرت جنید بغدادی سارے بولو رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے نے میں سفر تے جا رہا سا ایک بستی چو میرا گزر ہویا رات پئی تے میرے دل وچ خیال آیا میں رات اس بستی دے اندر قیام کراں میں لوکاں دے دروازے کھڑکائے